اقتا بجي اي جنان صار گئے برکے تسادا تزام دے سارے او بچو بلدی بادے اون دی بابو ساڑے عباس علی دی دھی آکھیا کیے او تے کو پترا واگ پلے دی رہیے لا بین دے ویر ادارے کھاڑ بھائی کھاڑ اللہ نے بچو بلدی آیا سب میرا سونا جی کرا تُدھی میں کروڑ واری آکھو میں کروڑ واری آکھا پاراگتا بجی آئی جدا سڑ گئے خیمے تیس سادہ تُلام دے سارے او بچو بلدی بادے اون دیوہ بہو سادے عباس الحمدللہ وہ دیکھو اکبر واگ پنے دی رہیے شاپیر دی نہیں لب دی پریشانن پردہ ادھا بین ایک سوال کرو ایک سوال کرو قرآن میں ہاتھ رکھ دینا میں نے ممبر دی قسم یعنی دا بچڑا پیاسا کستا رہ گیا دی ڈھلڑ تو پہلا دی دا برکا لہ گیا روکیا تو ہی ہے نا ہاتھ رکھ سارتے روکیا تا ہی نا میں نے ممبر دی قسم یعنی دا بچڑا پیاسا کستا رہ گیا دی ڈھلڑ تو پہلا دی دا برکا لہ گیا محمد دی من چاک دیوی میں ستر سمجھا لوا جدا دیا کے الحافظ و لفیظ علی نجفی جو کربلا آئے دید گھر بھائی پاک علی یاد غازی تو بعد کی میں نبی ایت دیا دیئے لے گیا نے چاد رات خیم سڑ گئے کچھ یتیم بال پیاس مر گئے ہائے لے گیا آتے آتے ماتم کرنا ماتم کرنا جی میں نوکرا دی پیا دیے لے گیا نے چاد رات خیم سڑ گئے کچھ یتیم بال ساج پیاس مر گئے ہائے چلو نہیں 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 پتا زندگی دا رال کے ماتم کریے نہیں پتا زندگی دا کتھے موقع آوے علی آدم سکینہ تو نہیں ملنا حوال آندی دادا آج پتا لگ گئے زینب امیر پیو دی دیئے میں غریب پیو دی دیئے اپنی دیئے ایک واری حکل دیتی ہے نجف چھوٹ گئے تے کربلا اوٹ ولے آیا ہے ایک دادا خوشیاں دے تو بل پوج دے میرے پیو دی لاش دے پکوڑ بج دے ایک دادا